جھنگ آلیو، جد میں اس دا ادب کرینا، مڑ او کاہنوں جانگلی آہدا اے؟ جیں پنجاب دا ناں کڈھیا اے جہل، انہاں نوں جانگلی آہدا اے۔ بسم اللہ۔ اور گلاں جتھوں گلاں سکھیاں، کاوش، جھنگ او دھرتی اے، اس دی جبھ تے چھالے نکلن جیہڑا سانوں جانگلی آہدا اے۔ مہربانی۔ بسم اللہ۔ مشاعرہ وقت گزاری دا نام نہیں، محبوب دے ہوٹھاں دا یا اوہدی زلفاں دا نام نہیں، ایہدے وچ کافی لیکچر ہوندے نیں۔ بزرگ وی بیٹھے نیں۔ میری کوشش ہے کہ میری حاضری تھوڑی جہی یادگار ہو جاوے۔ بھائی ثمر صاحب بیٹھے نیں، انہاں دے سامنے، بھائی طیب صاحب، انہاں دے سامنے پرفارم کرنا ویسے وی مشکل ہے، انہاں دے دوہڑیاں تے مشاعرے مک جاندے نیں۔ تاں ایہہ وی میری بہت بڑی، میں اپنے حوصلے نوں وی داد دیساں کہ انہاں دے سامنے میں کھلو کے پڑھدا کھلوتا ہک شعر۔ غیرت مند سرزمین تے کھلاں، جیویں غیرت نال میں لکھیا، انجے غیرت نال سننا ہے۔ بھائی ثمر، بھائی ناصر طیب صاحب، ہک 7 سال دی بچی، قصور دے وچ واقعہ ہویا، 7 سال دی بچی زینب، اتنی خوبصورت، اتنی پیاری، اتنی حسین کہ دل کریندا ہی بندہ اوہنوں ویہندا رہوے۔ ہک درندے دی ہوس دا نشانہ بن گئی۔ میری گل تے توجہ کرو۔ اس اوہنوں اپنی ہوس دا نشانہ بنا کے ساڈے کول سدے نیں اروڑی، اروڑی تے سٹ چھوڑیا، موئی ہوئی۔ میں اوہدی ماں دی کیفیت بیان کر رہیا، جھنگ آلیو، میری کیفیت سننی ہے کہ اوہدی ماں اوہنوں اس کچرے دے ڈھیر تے ویکھ کے اس تے کے گزری ہوسی۔ کی ہے بڑے؟ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ ہائے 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 ہائے۔ بہہ جاؤ، بہہ جاؤ۔ بسم اللہ۔ گلدستہ ویکھ کے کچرے تے کیویں حوصلہ کر گئی ہوسی۔ تقدیر وی اس دی حالت توں جیڈی نڈر اے ڈر گئی ہوسی۔ واہ واہ۔ اور باقی خلقت کاوش من لینا، گھٹ صبر دا بھر گئی ہوسی۔ پیو کتاں دے آسرے لئے ہوسن، ماں ویہدیاں ہی مر گئی ہوسی۔ ہائے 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 ہائے۔ مہربانی۔ ماں ویہدیاں ہی مر گئی ہوسی۔ مہربانی باسط بھائی، مہربانی۔ جیو تمیمی صاحب، جیو۔ مہربانی، بہت شکریہ۔ پیو کداں دے آسرے لئے ہوسن، ماں ویہدیاں ہی مر گئی ہوسی۔ ہک شعر ہور برداشت کرنا ہے۔ حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ جاگو، جاگو۔ تھوڑا جیہا جاگسو۔ حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھن۔ ودے قابل رلدن گلیاں تے، بیکار مہارت لئی بیٹھن۔ اور کشمیر دے کاوش حامی ہن، پر دل وچ بھارت لئی بیٹھے۔ لئی بیٹھے۔ میرے ملک دے اکثر شعبیاں وچ نااہل صدارت لئی بیٹھے۔ ہائے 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 ہائے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، دوہڑا وت ہے، دوہڑا وت ہے۔ تمیمی واسطے بلوچو تاڑیاں، تاڑیاں۔ جی، خالد عمران خان بلوچ صاحب، کیا بات ہے۔ میرے بھرا۔ واہ واہ جی واہ، توجہ جی۔ خالد دا حکم آ گیا، بھائی عصمت اللہ خان نمبردار صاحب۔ حب ونڈن والے جھولیاں وچ دراصل حقارت لئی بیٹھن۔ ودے قابل رلدن گلیاں تے، بیکار مہارت لئی بیٹھن۔ اور کشمیر دے کاوش حامی ہن، پر دل وچ بھارت لئی بیٹھن۔ میرے ملک دے اکثر شعبیاں وچ نااہل صدارت لئی بیٹھن۔ اور بھراواں دی فرمائش آئی، اس توں پہلے میں ہک نواں شعر سنا لواں۔ جھنگ آلیو، اج تائیں خودداری ویچی نہیں۔ ہاں؟ واہ واہ، واہ واہ۔ مہربانی، مہربانی۔ توجہ، توجہ، جاگو۔ اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے ہاں۔ واہ واہ، واہ واہ۔ اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے ہاں۔ نہ تیں ساتھ کاوش مل بھریا ہے، نہ اساں تیں اٹیاں بھا ڈھائے۔ واہ واہ۔ اور ہک ہجر دی رات اے نبھ ویسی، تیتھوں منگدے کدن پناہ پئے ہاں۔ توں ٹھیک ہے ڈاڈھا ہے، نہ سائیں نہ، اساں خود بڑے لاپرواہ جئے ہاں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ مہربانی، مہربانی۔ واہ جی واہ۔ مہربانی۔ بھرا دا حکم آ گیا کہ اج تائیں خودداری ویچی نہیں، سدا اپنے وقت دے شاہ رہے ہاں۔ نہ تیں ساتھ کاوش مل بھریا ہے، نہ اساں تیں اٹیاں بھا ڈھائے ہاں۔ ہک ہجر دی رات اے نبھ ویسی، تیتھوں منگدے کدن پناہ پئے ہاں۔ توں ٹھیک ایں، ڈاڈھا ایں۔ نہ سائیں نہ، اساں خود بڑے لاپرواہ جئے آں۔ ہک بندہ بیمار ہو گیا، ڈاکٹر دے ہتھ چ اوہدی نبض اے، موقع بڑا نفیس اے، مریض دی نفاست ویکھنی اے۔ ڈاکٹر نوں آہدا اے، گل سن لقمان، بیمار نہ کوئی۔ مہربانی۔ بہت خوب، بہت خوب۔ مہربانی۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیا۔ دل دے ہسدے تے وسدے گھر نوں جدائی کھا گئی تے توں نہ آیو۔ بڑیا زندگی جیون دے کان ڈھئی آئی، بن سزا گئی تے توں نہ آیو۔ اور تیری راہواں تے جند نمانی روندی دھوندی تے سکدی رہ گئی۔ ویکھ اپنی زیادتی کاوش، موت آ گئی تے توں نہ آیا۔ بسم اللہ۔ ڈاکٹر نوں آہدا اے، گل سن لقمان، بیمار میں کوئی نہ۔ ہک عرض غریب دی منسیں؟ او آہدا، کیہڑی؟ او آہدا، اوہنوں آکھیا ہن تاں موت قریب اے، کداں سو ملاقات دی بنسیں۔ واہ جی واہ۔ تے انجے فائدہ کوئی نہیں، تھک پوسیں۔ آ میرے زخماں نال جو کھنسیں، ساڈے پھٹ ہن کاوش آندراں تائیں، توں کتھوں کتھوں پٹیا بنسیں۔ ہائے، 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 ہائے۔ مہربانی بھائی۔ شہزاد خان بلوچ نمبردار صاحب، مہربانی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ کیا بات ہے، تمیمی صاحب زندہ باد۔ ہک شعر۔ ٹھیک، میں اپنے بھرا، بسم اللہ، سمر دی نذر کر رہا، بھرا شعر سن۔ ہک شعر یونیورسل ٹروتھ ہے، جینوئن گل ہے، واللہ با خدا ایہدے وچ کوئی ملاوٹ نہیں، کوئی جھوٹ نہیں۔ تمہید ہوندی ہے، شعر نوں ویسے وی مبالغے دی اجازت ہے۔ ہک شعر میں پیش کر رہا۔ بہت مہربانی عصمت اللہ خان بلوچ صاحب۔ بسم اللہ۔ دو بندے دے، بس بھائی ہک منٹ، دو بندے دے قدماں چ رکھدا پیا، طیب صاحب اور بھائی سمر۔ شعر جنگ والے سنیا ہے۔ اٹھویں کلاس which میں پڑھدا۔ اساں چٹی وردی پیندے ہاسے۔ حکومت دی طرفوں آرڈر آیا کہ بچے وردیاں گندی کر باہندے ہن۔ خاکی وردی حکومت دی طرفوں سکولاں چ آ گئی۔ گل سنیا، خاکی وردی آ گئی۔ استاداں 7 دیہاڑیاں the time دتا بھئی ہر بچہ اپنی اپنی وردی سوا لوے۔ سانوں انہاں سیمپل دتا۔ پورے سکول وردی چینج کرا لئی، ہک میرے کول وردی چینج کوئی نہ ہوئی۔ 15 دیہاڑے استاداں پھنڈیا۔ 16ویں دیہاڑے گل برداشت توں باہر ہو گئی، والدہ کول گیا، میں کہا، اماں، ہن استاد مریندے۔ ہن استاداں نوں تاں نہ اینا پتہ مزدور دا پتر ہے، غریب ہے، نہیں لے سکدا۔ ہائے ہائے۔ گل، ہائے ہائے۔ مہربانی۔ ہائے ہائے۔ گل تے توجہ کر، حقیقت گل۔ والدہ نوں میں آکھیا بھئی اماں ہن، اس آکھیا میرا پتر صبر کر۔ بھائی سمر، کاٹن دا سوٹ پیا ہئی پرانا، چٹا۔ میری والدہ کڈھیا، اس آکھیا میرا پتر شہر لگا ونج، اینوں رنگ کرا لے۔ رنگ کراون لگا گیا۔ رنگ کرا کے آیا، جھنگ آلیو، کپڑے تے رنگ چڑھ گیا ہئی، سلائی تے رنگ نہ چڑھیا۔ سلائی سچی آہی، باقی پورے سوٹ تے رنگ چڑھ گیا ہئی، چٹی سلائی تے رنگ نہ چڑھیا۔ اسمبلی ساری ہس پئی۔ مزدور دا پتر ہم، برداشت کر گیا۔ کلاس وچ گیا تاں چھوہراں ہوٹنگ کیتی، اتھے رو پیا۔ گل سنیا۔ انچارج میرے آئے، انہاں کہیا، پترا، روندا کیوں بیٹھا؟ میں کہیا، استاد جی، ایہہ میرے اتے طنز کریندے نیں۔ استاداں مینوں سد لیا۔ استاداں کہیا، پترا، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ واہ واہ۔ مہربانی۔ گل سنیا، گل سنیا۔ استاداں مینوں ہک حوصلہ دتا، گھبریونا نہیں، کجھ حاصل کرنا ہے، مضبوط ہو۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ جیو، جیو، تمیمی صاحب، جیو۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں۔ خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ ڈھاویں نہیں۔ بڑی توجہ، جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً پچھاویں نہیں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندئی، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ بھائی تاڑیاں، تمیمی واسطے تاڑیاں۔ اوکھا وقت کجاکاں کان ہوندئی، ڈٹ ونجے لیک۔ وی تاڑیاں، تمیمی واسطے وی تاڑیاں تے بلوچاں واسطے وی تاڑیاں جی۔ مہربانی۔ کیا بات ہے، ماشاءاللہ جی۔ کامیاب مشاعرہ۔ VMO۔ 769998۔ جدوں تک جیساں اینوں میں کلی چ رکھساں۔ واہ، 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 واہ۔ بہت خوب جی۔ مہربانی۔ استاداں کلاس وچ سد کے آکھیا، پترا رو نہیں، بڑی منزلوں کے مسافر چھوٹا دل نہیں رکھتے۔ استاداں موڈھے تے ہتھ رکھ کے آکھیا، استاد دے تھاپڑے آکھیا ہا، آزمائشاں توں گھبراویں نہیں، خود ڈھاندا وتیں کوئی ڈر نہیں، پر کاوش حوصلہ۔ جیڈے اچے پئے ہوون ہک جا تے، کھلے راہندے قطعاً۔ اوکھا وقت کجاکاں کان آوندا ای، ڈٹ ونجے لیک لواویں نہیں۔ جھنگ آلیو، ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ واہ، کیا بات ہے۔ ایہہ 100 روپیے دا کمال اے۔ جیو، جیو، تمیمی صاحب، جیو۔ ایڈا کریے سفر تے توں ساڈی کریں نہیں پہچان تاں نہ آندے۔ ککھ جتنا ای ساڈی الفت نوں، جے سجن نہ جان تاں نہ آندے۔ اور ساڈے آیاں کاوش تیں بندے دے، جے گھٹدن مان تاں نہ آندے۔ نت چھڑک چھڑے نہ گھر تیرے جھڑکی ور کے تاں نہ آندے۔ ہائے، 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 ہائے۔ بہت خوب جی، بانی مشاعرہ سردار عصمت اللہ خان بلوچ نمبردار، کیا بات ہے۔ کاوش تمیمی زندہ باد جی۔ بسم اللہ۔ میرا بھرا اسرار، بسم اللہ، ہک تاڑی سناؤ، میں اگلا شعر، بسم اللہ۔ بھائی تاڑیاں مارو، تاڑیاں مارو۔ مہربانی، مہربانی بھائی افضل۔ کہ شاباس دے لائق ایں۔ ہک لگدے نوں آکھیا، شاباس دے لائق ایں، من گئے۔ پورا ذہن بنا کے لٹے۔ ہائے، ہائے، ہائے۔ تیری چالاکی نوں دہا دے کہ شاباس دے لائق ایں، من گئے ہاں۔ پورا ذہن بنا کے۔ پہلے دوری رکھی ہے کئی عرصہ، وت نال رلا کے۔ واہ واہ۔ اور جیویں کاوش تیز طرار داسے، انجے یار پھسا کے لٹیئی، ساوے اوسیے نال مقدراں دے، ڈاڈھا یار ٹکا کے لٹیئی۔ ہائے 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 ہائے۔ مہربانی، مہربانی۔ ہک لگدے نوں آکھیا بھئی تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے۔ مہربانی، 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 مہربانی۔ تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے، بھاویں جھگیاں چ رہن دے لائق وی نہ ہے۔ پہلے اس فقرے دی چس لو۔ تینوں دل جئی شاہی تے راج کرایا ہے، بھاویں جھگیاں چ رہن دے لائق وی نہ ہے۔ تیں نگ بیکار نوں گل پایا ہے، کسے ہار اچ ٹھان دے۔ اور ساڈا دل کاوش نادان جو اے، نہیں تاں توں بندہ چاہن دے لائق وی نہ اے۔ او انجے سر دا تاج بنائی رکھیا اے، توں تاں جتیاں چ بہن دے۔ جھڑکاں دے، میں گل جیہڑی بھرا نوں سناونا چاہنا، میرے بھرا دی ہنجو دی میں ویکھ کے گل کرینا پیا کہ جھڑکاں دے سخت الا نہ دے، قابل صدمات طبیعت نہیں۔ بھیڑے گھر آئی دی قدر کریندی اے، تینوں اتنی وی تربیت نہیں۔ مہربانی۔ اور تیری رعیت وچ کاوش رات نبھائی، میری کوئی اتنی اہمیت نہیں۔ کسے بئی جا پکھیاں لا لیساں، سارا جگ تیری ملکیت نہیں۔ مہربانی۔ اور سنگ فرد بشر دا بے لجیا، لبھ گیا ای تے سٹ نوں گھتیا۔ جیو، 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 جیو۔ مہربانی۔ کیا بات ہے۔ فرد بشر دا بے لجیا، لبھ گیا ای تے سٹ نوں گھتیا۔ بس ہکو ہک مانگویاں پینگھاں دا، جھوٹا لیا ای تاں۔ بھراوا توجہ کریں، جھوٹا لیا ای تاں سٹ نوں گھتیا۔ انہاں باہیں چوں ذری ہک نکلن دا راہ ڈھیا ای تاں سٹ نوں گھتیا۔ بڑی مدت دا کاوش تاڑ اچ آئے، ہتھ پیا ای تاں سٹ نوں۔ واہ، واہ، واہ۔ ہتھ پیا ای تاں سٹ نوں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ کاوش میں پیوند کیتا ہے، میں توں پہلے تے جڑ۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، ماشاءاللہ جی۔ زندہ باد جی۔ خالد عمران بلوچ صاحب، بہت خوب جی، بانیٔ محفل مشاعرہ زندہ باد۔ عامر خان مینوں کوئی چا دسے، کوئی جاندا۔ تیرے سر تے تاݨدا کون آ؟ دوروں وگڑی تھگڑی حالت وچ فوراً پہچاݨدا کون؟ کون آ؟ تیرے شہر وچ سنگدل ککھ گلیاں دے، تیری خاطر چھاݨدا کون آ؟ تین کاوش میں پیوند کیتا ہے، میں توں پہلے تین جاندا کون آ؟ ساری زندگی حکم بے لجیاں دے، انہاں جو کیتے اساں من چھوڑے۔ انہاں جو کیتے اساں من چھوڑے۔ جناب اسرار خان بلوچ۔ بھائی اسرار خان، مہربانی لالا، مہربانی۔ ساری زندگی زندہ باد۔ حکم بے لجیاں دے، انہاں جو کیتے اساں من چھوڑے۔ بھاویں جرات توں ڈھیر ضعیف ہاسے، موڈھے نال پہاڑ اساں کھن چھوڑے۔ اگاں کاوش کہیں تے نہیں وسنا، بھاویں لا کوئی تن من دھن چھوڑے۔ ساڈا دل کوئی یار کھڈاونا نہیں، جیندے ہتھ آوے اوہ بنھ بنھ چھوڑے۔ مہربانی۔ واہ تمیمی واہ، کیا بات ہے۔ ساڈا دل کوئی یار کھڈاونا نہیں، جیندے ہتھ آوے۔ میرا توں انسان غرور آئیں جگ تے، میرا کل سرمایہ توں آئیں۔ جیو۔ میرا توں انسان غرور آئیں جگ تے، میرا کل سرمایہ توں آئیں۔ تین اپنا سمجھ کے نال رلایا، دراصل پرایا توں آئیں۔ اور چنگے وقت وچ، برے وقت وچ، چنگیاں وقتاں دا میتھوں ڈھلدا سایہ توں آئیں۔ او بردو دی بدبخت آئی زندگی وچ، جداں کاوش آیا توں آئیں۔ مہربانی۔ اور ہک شعر خالد خان مینوں سناون دیویں۔ ثمر مینوں جھل گئے، میں اج ہک شعر اینوں سنا۔ بھائی ثمر، ہک شعر۔ ہک رت البیلی خوشیاں دی۔ نزاکت ویکھنی ہے، نفاست ویکھنی ہے۔ ہک رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ واہ واہ۔ ہک رت البیلی خوشیاں دی اساں سنگتاں نال گزاری۔ بس کاوش وت نااہل ہو گئی میری ہستی غیر معیاری۔ واہ واہ۔ بیلی بیٹھے ہوندے نا، تے ہک بیلی آندا، کالر چھان کے آہدا ہے، بھئی میری تہاڈے چ اوقات کے ہے؟ تے میں چا شوق توں پچھیا سنگت میری، دسو قیمتی ہے کتنی ساری؟ انہاں ہتھ تے یار سوہا رکھ کے میرے سامنے میرے سامنے پھوک چا ماری۔ بھائی تمیمی واسطے تاڑیاں، مہمان تاڑیاں، بلوچو جاگو۔ واہ جی واہ، اسے کہتے ہیں مشاعرہ۔ پر موقع میرے بھرا دا ہک فرمائش آ گئی، طیب صاحب دے قدماں تے شعر رکھدا پیاں۔ بھائی طیب، ہک بندے ہک بندے نوں اتنا منگیا، اتنا منگیا کہ اس اخیر کر چھوڑی۔ بھائی ثمر، اللہ واسطے۔ واہ، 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 واہ۔ اس اخیر کر چھوڑی۔ ہک دیہاڑے پچھتیندا بیٹھا ہے تے آہدا بیٹھا ہے، جھنگ آلیو، بڑا دل آہی، بڑا دل آہی، بڑا دل آہی۔ پچھتاوا سننا ہے، گل سننی ہے، بڑا دل آہی۔ میری مرضی دا میرے نین جے روونا رو ویندے۔ دنیا دی ہک بڑی خوبصورت لیڈی، لیڈی ڈیانا، اس آکھیا، بھئی مینوں ساری دنیا پیار کریندی، پر مینوں او پیار نہیں کریندا جنوں میں کرینی۔ ایہہ حقیقت ہے۔ ہن اس بندے دی گل سنی ہے کہ بڑا دل آہی، میری مرضی دا میرے نین جے روونا رو ویندے، جند چھٹ ویندی پریشانیاں توں، سکھ سارے دھوونے۔ ہن پچھتاوا سننا ہے۔ پچھتینا کاوش قسم خدا دی، جے ادوں جذبات کھلو ویندے، جویں تین منگیا انج بخشش منگدے، اساں قدر دے جنتی ہاں۔ واہ واہ۔ مہربانی، مہربانی۔ دوبارہ جی، دوبارہ دوہڑا۔ مہربانی۔ پتہ نہیں کے چاہنا۔ مہربانی۔ بھائی جان، دلا ڈھیٹھ ہے، پتہ نہیں کے چاہنا ہے۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ دلا ڈھیٹھ ہے، پتہ نہیں کے چاہنا ہے۔ اج تائیں سمجھا نہ سکیا۔ تینوں علم ہے او تیرا نہیں بندا، تاں وی ذہن توں لاہ نہ سکیا۔ تے میرا ہو کے کاوش توں میرے دکھ درد ونڈا نہ سکیا۔ بندے رب بھل ویندے، توں جھلیا ہک شخص۔ ایہہ یا نہیں ہے؟ اس گل دا مینوں نہیں پتہ۔ پتہ نہیں میں لکھاری چنگا ہاں یا نہیں ہاں، اس گل دا وی مینوں نہیں پتہ۔ اس شعر دی ہک خوبی ہے۔ ایہہ میں سٹوڈنٹ دور وچ 2008 وچ پڑھیا ہی۔ مہر غلام محمد درد میرا منہ چم لیا۔ ایہدی ایہہ خوبی ہے۔ بسم اللہ۔ شعر ہے بھئی، شالا گلشن سجن دے مکھڑے دا اکھیاں ویکھن شاداب ہووے۔ بہت خوب، بہت خوب۔ محبت ویکھ لیے جی۔ شالا گلشن سجن دے مکھڑے دا اکھیاں ویکھن شاداب ہووے۔ اوہدے مکھ ماہتاب تے دل آہدا ہے ہر ویلے عین شباب ہووے۔ تے اوہدی ہسدی اکھ ساڈے جیندیاں جی جے کہیں گل توں پر آب ہووے، یا کاوش جان خدا لے لے، یا کوڑ ہووے یا خواب۔ مہربانی، مہربانی۔ اچھا، میرے بھرا دا حکم آ گیا۔ دو بیلی آپس وچ بیٹھے نیں، ہک بزدل ہے، ہک دلیر ہے۔ ہن دلیر بزدل نوں حوصلہ دیندا پیا ہے کہ یار، توں اوہدی یاد وچ رونا نہ کر، اساں تیرے نال ہاں۔ او آہدا ہے نہیں، کمزور ہے گوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پوندا ہاں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کمزور ہے گوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے چو پونا ہے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد ہے مینوں اس کملے ذہن وچ۔ پتہ دا ہکو حل کاوش مدہوشی ہے۔ ہکو حل کاوش مدہوشی ہے۔ جداں اٹھن دے قابل اوہدی یاد آ ساڈی، ساڈا ہوش۔ بسم اللہ، میں دوبارہ سنانا کہ خیر ہو ویندا۔ ہاں، کہ کمزور ہے گوٹھا حوصلے دا، جیڈے دے پیا لیپے۔ انجے کھپ نہیں جو کجھ یاد ہے مینوں اس کملے ذہن وچ۔ ہکو حل کاوش مدہوشی۔ جداں اٹھن دے قابل ہو پونا ہے، ساڈا ہوش آ ساڈا دشمن ہے، اس یاد آنا ہے، اساں رو۔ بھاویں کوڑا ہی سہی، اوہدا فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ بھاویں کوڑا ہی سہی، اوہدا فقط دلاسا ساڈی ہاواں کان ضروری ہے۔ ڈرپوک آں کاوش، ڈر لگدا ہے، سنگ راہواں کان ضروری ہے۔ تے میرے اللہ اس انسان دی قربت حیدرآباداں کان، ساہ جیون کان ضروری ہے، نو ساہواں کان ضروری ہے۔ بولے بولے سکینہ۔ ہک سوہنی جیہی تاڑی مارو، میں سنا۔ سوہنا بہوں ایں توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھا ہے۔ انج نہ کیا ہے یار، بھٹی دا شاگرد آہدا ای دوہڑے سنا کے لگ گیا۔ سوہنا بہوں ایں توں ڈھول میرا، میں کول بہہ کے تے رج کے ڈٹھا ہے۔ کل نماشیں ہوا دے جھولے ہے بوہا دھکیا، میں بھج کے ڈٹھا ہے۔ تیرے خیالاں دے وچ کھڑاتی، میں آن بوہے تے ماری جھاتی۔ کملی گلیاں تے بھوندی رہی آں، چوکاٹھ نپ کے تے روندی رہی آں۔ آواز کاں کاں دی کنیں سن کے، میں وٹے گلیاں توں آندے چن کے، رو کے کاں نوں مریندی رہی آں۔ منتاں ہتھ بنھ کریندی رہی آں۔ کیوں بنیرے تے نت بلینا ایں؟ لون زخماں تے کیوں سٹینا ایں؟ قاصد ہتھیں پیغام گھلیا، او وی ڈیگر نوں روندا ولیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ قاصد انہوں آہدا ہے کہ سجن تیرا ہک محل بنا کے سکھی وسدا ہے او تینوں بھلا کے۔ میں جو ونج کے پیغام دتا ہے، تیری الفت دا نام دتا ہے۔ روندی